ہے کہ جیڑی مرد دے اوپر شریعت نے صفائی لازم کیتی ہے سر ناف بغل دے بال یا نتھنیاں وغیرہ دے بال تے ناخن وغیرہ اتارنا یہ سنت رسول ہے۔ تے کچھ صاحب رابطہ کر کے پوچھ رہے سی کہ دوران صفائی کٹ لگ گیا، خون نکل گیا تے روزہ ختم ہو گیا۔ کل حافظ صاحب تے میرے درمیان بھی سے چیز تے بعد اس درس گفتو شنید ہوئی۔ ایک بات یاد رکھنا کہ خون دے نکلن نال وضو ضرور ٹوٹ جاندا ہے لیکن روزہ نہیں ٹوٹتا۔ یہ بال کاٹنا کچھ احباب کہندے جی کہ بال زیر ناف صاف کرنے تو بعد غسل واجب ہو جاندا ہے۔ نہیں، غسل واجب نہیں ہوندا۔ غسل تیرے تو اس سے وقت واجب ہونا جس وقت تو حالت جنابت چ جائیں گا۔ یہ صرف ایک صفائی ہے، لیکن اگر تو اس تو بعد غسل کر لویں تو بڑا ہی اعلیٰ درجہ ہے۔ کچھ احباب پہلا غسل کر دینا بعد میں صفائی کر دینا ٹھیک ہے، آسانی ہے، کوئی مسئلہ نہیں۔ لیکن اگر بعد میں جو ایک آدھ ماغ پانی دا بحال ہے اپنی وجود دے اوپر تو بہت اچھی بات ہے۔ لیکن اگر کوئی نہیں بہا رہا تو میرے جیسا مولوی اس نو فتویٰ نہیں دے سکتا کہ تیرا غسل نہیں ہو رہا۔ بھئی اس کا غسل اپنی جگہ ہے، ایک صفائی ہے، اتھے تو حکم غسل آ ہی نہیں رہا۔ تو جنہ جوانہ نے اپنی ذات نو ڈبل مائنڈڈ کر لیا اس دن تو کچھ احباب نے پوچھ لیا، انہاں نو داد ہے یار، نہ سمجھ آندی ہوئے بندہ پوچھ لوے۔ جس طرح میں کیوان چ چلا گیا تو اس مقام تے ایک صاحب نے شعر پڑھیا تے الطاف حسین حالی دے دامن چ ڈال لیا جی، جو بات دل سے نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں طاقت پرواز مگر رکھتی ہے۔ میں بعد وچ بڑی محبت دے نال عریضہ ڈال لیا، میں کہ بلا یہ ڈاکٹر اقبال دا شعر ہے، الطاف حسین حالی دا نہیں۔ مینوں پوچھن لگے جی کتنی عمر ہے؟ میں سمجھ گیا کہ حضرت دا سمجھنے دا ارادہ کوئی نہیں۔ میں کہ حضرت صاحب جتنی بھی عمر ہے نا، یہ صرف اللہ رب العزت دی بارگاہ چ بار بار انسان توبہ کردا رہے تے تاں ہی بچیا رہندا ہے۔ اگر تھوڑی ساری بھی میں انا بیدار ہو جائے نا تو یقین کرو زندگی ساری دی کمائی لٹ جاندی ہے۔ 1988 دی اندر لاہور دی تاریخ نو اٹھا کے دیکھو، منہاج القرآن دے پلیٹ فارم نو پڑھ کے دیکھو تے ڈاکٹر طاہر القادری نو ایک عروج سی، پوری داڑھی سنت دے مطابق، اشاکان مصطفیٰ جڑے اس نو سنن آندے رہے نا، سر تے سفید ٹوپیاں نے بیٹھ چاندے رہے نا۔ ہن نعت پڑھنے والا کون ہے؟ محمد علی ظہوری قصوری، تے تقریر کرنے والا کون ہے؟ طاہر القادری۔ تے صرف پیسے دی تھوڑی ساری چمک تے نال پیار ہویا۔ اج طاہر القادری دی داڑھی باہر نو نکلنے دی بجائے اندر نو جا رہی ہے۔ ایتھے آ کے عمرہ دا تعین نہیں ہوندا، بس اللہ دی بارگاہ چو استقامت مانگنی چاہیے۔ اگر کوئی شخص متکبرانہ روش نو پکڑ گیا تے صاحب و عقلاں نہ شکلاں او نہ رنگ ویکھدا، جے ویکھے تے یار نو منونے دا ڈنگ ویکھدا۔ اتھے جا کے دیکھنا کہ کیڑا ایسا ہے کہ جڑا میرے محبوب دی ادا دے نال وفا کر رہے، جڑا ادائے مصطفیٰ دے نال وفاداری نہیں کر رہا، دفع ہو جائے، دور ہو جائے، دین نو اس دی ضرورت کوئی نہ۔ یہ ماہ سیام دے اندر نہ جڑیاں تبدیلیاں آندیاں انہاں چ ایک نمایاں تبدیلی ہوندی ہے محبت قرآن۔ احباب آندے نے، کچھ ارادتاً آندے، کچھ غیر ارادتاً آندے نے، کچھ جی چاہ کے آ رہے ہوندے، کچھ زبردستی آ رہے ہوندے کہ چل یار تراویح پڑھ لی، فلاں کی آکھے گا، فلاں کی آکھے گا، کچھ ایس ذہن نال آندے نا۔ اللہ انہاں دا بھی آنا قبول فرمائے، کیونکہ صحبت بڑا اثر رکھتی ہے۔ تو یہ جڑا قرآن دی محبت والا اگر پیغام ہے نا، تو یہ اسلاف دی تاریخ نو پڑھ کے دیکھا جائے نا، تو حضرت علی مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اس ہستی نو کیا جاندا ہے کہ آپ فرماندے ہیں کہ میں رکاب چ پیر رکھنا نا، ایک رکاب چ پیر رکھنا نا، تو دوسری رکاب چ پیر رکھنے تو پہلا میں مکمل قرآن پڑھ چھوڑ۔ مولا علی شیر خدا دا دعویٰ، کہ عام بندے دا دعویٰ نہیں، میرے جیسا مولوی دعویٰ کرے جھٹلا سکتے ہو۔ اے صحابی رسول، داماد رسول، رسول دا چچا ذات، تے ہے بھی او والا صحابی جس نو حضور نے خود کیا باب مدینہ العلم تو، مدینہ دے شہر نو اگر میں علم دا شہر آکھاں تے میں علم دا شہر تے علی تو اس دا دروازہ ہے۔ تے پھر فرمایا اسد اللہ و رسولہ، تو خدا دا بھی شیر ہے، مجھ محمد عربی دا بھی شیر ہے۔ او خیبر دے میدان چوترنے والا، لیکن یار دیکھو دعویٰ کتنا تگڑا ہے۔ تے اگر اسلام دی تاریخ نو ذرا تسلسل دے نال گہرائی چ اتر کے پڑھیا جائے نا، تے جس ہستی نے سب تو پہلا ہر رات چ ایک قرآن ختم کیتا نا،
اس ہستی نو زمانہ عثمان غنی دے نام تو جاندا اے اسلام دے پہلے حافظ بھی ہیں اے بات نو یاد رکھنا. کوئی پوچھے نا کہ حافظ و اسلام دا پہلا حافظ کون ہے, یہ ضروری نہیں کہ مسئلہ حافظ ہی یاد کرنے, عام بندے نو بھی یاد ہونا چاہیے. بابانگے دوہل کہنا کہ یار اے داماد رسول یکے بعد دیگرے میرے مصطفیٰ دیاں دو شہزادیاں دے نال نکاح کرنے والی ہستی شرم و حیا دا پیکر عثمان غنی دی ذات. یہ جواب دینا حضرت عثمان غنی اسلام دے پہلے حافظ نے ہر رات ایک قرآن پورا کر دے رہے. میں کدی تصورات دی دنیا چ اٹھ کے سوچنا کہ یار ایک ساڈا چھوٹو قرآن پاک دی تراوی پڑھان واسطے آندا نا, تو یار میں حیران رہ جانا اتنی محنت کہ اسی تراوی پڑھ کے جا کے بستر تلاش کرنے ہیں کہ سو جائیے. جنہاں حافظہ نے دوسرے دن پھر مصلے تے آنا ہوندا نا, وہ جا کے سوندے نہیں, اگلے دن دی تیاری شروع کر دینا. جس وقت تک انہاں نو اللہ ہمت دیندا وہ کر دینا, پھر اگلی صبح بیدار ہوندے نے. میں اگلے دن ویسے پوچھ بیٹھا میں کہ یار آج کتنی مرتبہ تو دن نو قرآن پاک پڑھیا؟ کہندا 10 مرتبہ میں اپنا پارا دہرا لیا. میں کہ تینوں اتنا جنون کس طرح آیا کہ تو 10 مرتبہ دہرا لیا؟ کہندا میری استاد صاحب کہہ رہے سی کہ میں نا جس وقت پڑھان دی رہی ہوں تو میں 17 دفعہ ایک پارا پڑھتی رہی. یہ محبت ہے, عام بندے دے واسطی بات نہیں. اگر وہ روزانہ ایک پارا 10 مرتبہ پڑھ رہا گویا وہ 10 سپارے پڑھ رہے ہیں. پھر سوچو تو صحیح نہ کہ ادا قرآن پاک 3 دن چ پورا, کیا کمال دا قرآن ہے. زبانی قرآن, محبت والا, سینہ بھی طیب, زبان بھی روشن, ہر چیز معمبر و معطر ہو رہی ہے. تے یہ حضرت عثمان غنی ایک رات چ ایک قرآن پاک اسلام دی پہلی ہستی ہے. پھر دوسرا صحابی رسول ہے حضرت علی المرتضیٰ شیر خدا, آپ دا بھی دعویٰ ہے کہ میں ایک رات چ ایک قرآن پاک ختم کر لینا. تیسرے صحابی نے حضرت سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ, آپ بھی فرماندے ہیں کہ میں ایک رات چ ایک قرآن پاک ختم کر لینا. یہ مرداں دے اندروں گنوا رہے ہیں, بیبیاں وال میں ہجے گیا ہی نہیں, کدی انشاءاللہ وہ بھی لسٹ چھیڑاں گے. تو جڑا چوتھا شخص جس نے دعویٰ کیتا اس کا نام ہے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ. آپ فرماندے ہیں کہ میں ہر رات چ ایک قرآن پڑھنا, جدو ماہ رمضان آ جائے ایک پارا میں دن نو تلاوت کرنا, ایک قرآن میں دن نو تلاوت کرنا, ایک قرآن میں رات نو تلاوت کرنا, تے ایک قرآن میں تراوی دے اندر مکمل کرنا پورے رمضان چے. گویا میرے ماہ سیام دے اندر 61 قرآن پاک ہو جاندے. یار یہ فرشتیاں دی داستان نہیں, انساناں دی داستان ہے. 2 ہتھاں دے مالک, 2 ٹانگاں دے مالک, تے بدن بھی میرے جیسا تیرے جیسا. لیکن یار کیسا عشق سی انہاں نو. وہ اقبال نے جڑا شعر کہہ چھوڑیا نا, یہ عکاسی کہ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر. اسی اندلس تے اس طرح نہیں حکومت کرنگے, ساڑھے بڑیاں نے ایک رات چ پورا قرآن پڑھیا سی, تاں اندلس دی حکمرانی 800 سال تک اللہ نے عطا کر دیتی. یہ تے پھر جس وقت اسی قرآن نو چھوڑیا, وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر ترک کر دیتا. رشتہ واسطہ ہی کوئی نہیں, پڑھنا تے درکنار, اسی تراوی پوری پڑھنے دے روادار کوئی نہ. حقیقتاً تھوڑا سارا سفر کرو. اے امام اعظم ابو حنیفہ صحابی بھی نہیں, ایک تابعی بزرگ نے. تے آپ نا اگر آپ دا دوسرا زندگی دا نجی زندگی دا معاملہ دیکھنا ہوئے نا, کھڑاواں لکڑی دیاں پہنی دیاں بازار دی طرف جا رہے نا, وہ جوتا ہی کچھ اس قسم دا ہوندا. تے جڑا حافظ جس وقت منزل یاد کر رہا ہوئے نا, تے یہ عام دنیا چ نہیں ہوندا. ادا ذہن قرآن دیاں گہرائیاں چ ڈوبیا ہوندا ہے. اس نو نہیں پتا ہوندا کہ یار ہن اے فلاں کیڑا سوال کر رہی ہے, اس نو کیڑا جواب. میں ویسے محتاط ہو جانا, میں انہاں دناں چ حافظاں نو کم ملنا, میں جا کے انہاں دے نزدیک, وہ مینوں عالم سمجھ کے حمیت دین گے, انہاں دی منزل دا ٹائم حرج ہو جائے گا. تے اس وجہ دے نال خود بھی خیال کرنا, کوئی حافظ آ رہا ہوئے نا تے چہرہ بندہ دیکھ کے سمجھ جاندا کہ یار دہرائی کر رہا, خاموشی نال گزر جاؤ. اگر وہ سلام کر لیندا تے زیر لب تسی جواب دے دو. خود تو تسی سلام کرو گی تو اس دی منزل چ خلل پیدا ہوئے گا. ایک صرف محبت والی روش ہے. تے امام اعظم صاحب بازار دی طرف جا رہے نا, لکڑی دیاں کھڑاواں پہنی دیاں, ایک ننا منا بچہ کھیلدا پیا, لاہوری دی عالم چ اس دے پاؤں اوپر آپ دا پاؤں آ گیا. ہن بچے دی زبان چ بے اختیار ایک جملہ نکلیا, او بابا تو اللہ کولو نہیں ڈرتا. امام صاحب فرماندے نا بس اس نے اتنی بات کیتی نا, میں بھول گیا میں کی کر رہا سی. آئے نا آ کے مصلا بچھایا, اللہ اکبر, سر سجدے چ رکھیا. دن ڈوبنے دے قریب ہے, امام صاحب رو رو کے چپ نہیں کر رہے.
ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਦਾ ਜੰਮੇ ਗਫੀਰ ਲੱਗ ਗਿਆ, ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ। ਅੱਜ ਦਾ ਉਸਤਾਦ ਨਾ ਚਮੜੀ ਉਧੇੜ ਕੇ ਬੱਚੇ ਕੋਲੋਂ ਪਤਾ ਨਹੀਂ ਜ਼ਾਤੀਆਤ ਦੇ ਬਦਲੇ ਲੈ ਕੇ ਤੇ ਫਿਰ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਉਸਤਾਦ ਆ, ਮੇਰੀ ਹਯਾ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਸਾਹਿਬ ਤੂੰ ਵੀ ਉਸਤਾਦ ਬਣ ਕੇ ਦਿਖਾ, ਹਯਾ ਤੇਰੇ ਦਾਮਨ 'ਚ ਅੱਲਾ ਡਾਲੇਗਾ। ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਤੂੰ ਦੁਸ਼ਮਨ ਬਣ ਕੇ ਤੇ ਲਬਾਦਾ ਉਸਤਾਦੀ ਪਹਿਨ ਕੇ ਆ ਜਾਏ ਤੇ ਫਿਰ ਤੇਰੀ ਹਯਾ ਬਾਕੀ ਨਹੀਂ ਰਵੇਗੀ ਬੱਚੇ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ। ਅੱਜ ਕੱਲ ਮੈਂ ਦੇਖਿਆ ਉਸਤਾਦ ਬਦਲੇ ਲੈਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਹਿਦਾਇਤ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਬੱਚੇ ਵੀ ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਦੇ ਨਾਲ ਗੁਸਤਾਖ ਹੁੰਦੇ ਚਲੇ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਉਹ ਪਿਛਲੀ ਕੋਈ ਬਾਤ ਉਸਤਾਦ ਜ਼ਿਹਨ 'ਚ ਰੱਖ ਰਿਹਾ, ਹਾਲਾਂਕਿ ਉਸਤਾਦ ਨੂੰ ਐਸਾ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਫੌਰੀ ਤੌਰ ਤੇ ਪਿਛਲੀ ਫਿਰਕੀ ਸਾਫ਼ ਕਰਦੇ ਜਾਓ। ਇਹ ਬੱਚੇ ਨੇ ਯਾਰ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਤੇਰੇ ਬੱਚੇ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਇਹ ਵੀ ਬੱਚੇ ਨੇ। ਤੈਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਹਨਾਂ ਦਾ ਰੂਹਾਨੀ ਉਸਤਾਦ, रूह दा बाप आ तू इन्हां दी दा बनाया, तेनों ख्याल होना चाहिए। इमाम साहब आए या मुसल्ला बिछे आए, हुण शागिर्द उठाने की कोशिश करते, आप उठते कोई ना। हजूर दिन डुब चले, लोगों को इंतजार है, तुहाडी ज़ात दे नाल बड़ियां दियां उम्मीदां मुंसलिक ने। आपने सर उठाया, फरमाया कि मैं इतना गुनाहगार हो गया कि नन्हे नन्हे बच्चे भी कह रहे हैं कि ओ बाबा तू अल्लाह को नहीं डरदा। आप फरमाते ना कि बस उस वक़्त दा मेरा दिल ना लर्जे दे अंदर आ चुकी है, राशा तारी हो चुकी है। हुण शागिर्दां ने उस बच्चे नूं लिया के हज़रत दे सामने खड़ा किया, आपने उहदे पैरां ते, हुण बच्चा पीछे नूं खिंचदा है, नहीं नहीं बाबा जी मेरा यह मतलब नहीं सी, वो वैसे ही शिद्दते दर्द की वजह तो बेइख्तियारी दे जुमले निकल आए, हकीकत दे नाल इहदा तल्लुक कोई नहीं। इमाम साहब फरमांदे तू मैनूं रब दी रसा दी खातर माफ़ कर दे, नहीं तो तू जेड़ा मर्जी जूता पहन के मेरे पाँव मसल लै, तू इन्हां दे उपर पाँव रख। ये बड़े लोग सी यार, अगर कारिए कुरआन देखना एक रात च मुकम्मल कुरआन दी तिलावत ते अमली जिंदगी देखनी है, तो बच्चे ने खौफे खुदा याद करवाया तो रो रो के हलकान हो गए ने। ये मज़ेदारी हुंदी है। इमाम साहब बाजार की तरफ चल पे न, खड़ावा न, रस्ते च गारा आए, वो जिस वक्त जूते के नीचे आए वो बड़ियाँ थोड़ियाँ अलग किस्म दियाँ होंदियां रही ने। जिन्होंने लोगों ने अजायब घरां दे अंदर जा के जियारत की थी, वो समझ चुके ने मेरी बात में। लकड़ी के जूते होंदे रहे ना, फिर वो आज़ाद दाना खट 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 दी आवाज़ नाल चलते रहे ना। वो कीचड़ निकलिया तो सामने एक कच्ची दीवार ते जाके गिरे। हुण इमाम साहब रुक गए, नाल शागिर्द ने, इतना बड़ा फ़कीह, इतना बड़ा आलिम, इतना बड़ा मुहक्किक व मुहद्दिस। आपने जो नज़र डाली ना तो फरमाया कि बेटा ये मालिक मुकान नूं बुलाया जाए। हुण मालिक मुकान मौजूद सी, अग की पूजा करने वाला आया। इमाम साहब ने कहा कि बात इस तरह, गुजर रिया सी, मैं किसी होर धुन के अंदर मगन सी, मेरे पाँव के नीचों कीचड़ निकले, आ सबब मेरा जूता बनिया तो जूता मेरे पाँव के नाल मुंसलिक सी, ते ये तेरी दीवार के उपर कीचड़ आ गया। अगर साफ ना करा तो मैं मुजरिम हाँ, तो अगर मैं इसनूं साफ करा तो दीवार तेरी कच्ची या कुछ मट्टी जड़ जाएगी। अगर सुबह कियामत तू पूछ लिया कि मेरी दीवार तो मट्टी किसनूं पुछ के गिराई सी, की जवाब दांगा? मेरे को अगली समत च जाके जवाब कोई नहीं सी होना। इस वजह के नाल मैं इस मुकाम ते कटहरे च खड़ा होने नूं तैयार हाँ। वो कदी बाबे दी सर दी दस्तार नूं देखे, कदी कदमां वल नूं आए, फिर ऊपर नीचे कि ये मामला की है। मैं तो मुसलमानों नूं दहशतगर्द समझदा सी, लेकिन इतना बड़ा ज़रफ, इत्थे ते ट्राली वाला दीवार गिरा के कहंदा मैं किहड़ी जान के गिराई है। इत्थे गुजरदा लोगों दी सीढ़ियां तोड़ दिंदा, ते बलवाने वाला कहंदा कि हुण फिर मेरी मजबूरी है, मैं लंघानी नहीं ट्राली। लेकिन इमाम साहब दा ज़रफ देखो, यह मुसलमानीयत सी, तकाजे पूरे हो रहे ना मुसलमानीयत दे। इमाम साहब कहंदे ने कि तू अगर मुनासिब समझे तो मैनू इजाजत देवें तो मैं साफ कर देना, तो वो जड़ी मट्टी जड़ेगी उस वास्ते मैनू माफ़ कर दे, तो अगर तेरी कोई होर मौजूद जड़ी सज़ा मुकर्रर करेगा मैं लैने नू तैयार हाँ। उसने कहा हजूर सज़ा ये है कि पहला मैनू कलमा पढ़ाओ तो रसूलुल्लाह दा गुलाम बनाओ। कोई लंबी तकरीर नहीं, कोई दलाइल नहीं, कोई लंबियाँ नसीहतां नहीं। इकबाल के अंदर ना अमल से जिंदगी बनती है, जन्नत भी जहन्नुम भी। ये खाकी है जड़ा बदन है, ये खाकी अपनी फितरत में ना नूरी है ना नारी है। उन्हें लोग अमल करके दिखाया, अज साढ़े पल्ले अमल कोई ना, वैसे ही लंबियां लंबियां दलीलां ने, दावे ने। इमाम साहब ने जिस मुकाम पर अपनी कबर बनने की वसीयत लिखी ना, तो आपने पता की किया? फरमाए शागिर्दों में इस जगह पर बैठ के ना 64 कुरान पाक ख़त्म किए। ये लोग कबर की तैयारी करके गए सी, फिर उन्हों दियां कबरां दे अंदर उन्होंने कफन किस तरह महले हो जान, फिर तो नहीं ना महले होंदे। शागिर्दों इत्थे मेरी कबर बनाना, अज भी बगदाद के अंदर मुहल्ला आसमिया च चले जाओ,
آپ دا مزار پر انوار ہر شخص واسطے عام زیارت گاہ بنیا ہوا ہے. کیا کمال دی روحانیت ہے. مینوں کوئی پوچھے نا روحانیت کس طرح ہے, میں کہا جس بابے نے زندگی ساری قرآن دے نامے لگائی ہوئے, قرآن والا خدا بے سہارا نہیں چھوڑتا, پھر رحمتاں دا نزول ہوندا رہندا. یار قرآن دے نال تھوڑا رشتہ بناؤ. جنہوں پڑھنے نہیں آندا کم از کم زیارت کرے. اگر اللہ نے اس نو مہلت دیتی ہے وہ انگلی پھیر پھیر کے محبت دا اظہار کرے, یقین کرو چس آ جائے گی, مزہ آ جائے گا, لطف آ جائے گا. میں اکثر مقامات تے جانا, میری کوشش ہوندی ہے کہ میں منصب امامت تے نہ جاواں, میں پیچھے پیچھے رہنا. تے کافی سارے مقامات ایسے ہوندے نا کہ بوڑھے بزرگ اگے چڑھتے نا مسلے تے جدو قرآن پاک پڑھتے انہوں کو لفظ سیدھے نہیں ہوندے, لیکن یار انہاں دی جماعت چ روحانیت بڑی ہوندی ہے. پتہ کی وجہ ہوندی ہے؟ مینوں سائیں توکل شاہ امبالوی دا جملہ یاد آ گیا. آپ فرماندے نا کچھ لوگ نا لفظ سیدھے کردے نا, اسی لفظاں دے نال اپنا دل بھی سیدھا کر چکے ہوندے ہیں. وہ جڑے بزرگ ہوندے وہ اپنا دل سیدھا کر چکے ہوندے ہیں. حتی الامکان کوشش کرو کہ ماہ سیام دیاں برکتاں نو سمیٹیا جائے, قرآن دے نال رشتہ مضبوط تو مضبوط تر بنایا جائے. حافظ صاحب نے جیسا قرآن پاک اس مقام تے دوران فجر دی قرات پڑھ دیتا نا, میرا چھوٹا بھائی گھر دے اندر ظاہری بات بے تکلفی ہوندی ہے, کہندا کہ بھائی جس طرح دا حافظ صاحب کو قرآن ہے نا, جے میرے کو ہوندا نا, یہ بات حافظ صاحب نو بھی نہیں پتا, اتنا تگڑا قرآن. میں ایک دن تنہائی چ بیٹھے پوچھ بیٹھا, میں کہ تواڈے استاد بھی اس طرح دا پڑھدے سی. ظاہری بات ہے شاگرد اپنے استاد دے خلاف بات نہیں کرتا, انہوں نے مینوں ٹال مٹولنا, لیکن میرا اپنا وجدان کہندا کہ جس طرح ڈب کے کھب کے مختلف اصول لاگو کر کے تے مخصوص مقدار نو چن کے پڑھدے ہیں نا, انہاں دے استاد صاحب بھی اس گہرائی نال نہیں پڑھتے ہون گے. اللہ انہاں نو استقامت دے, یہ بڑی بات ہوندی ہے. اصل مزہ اس طرح دی قرات نال تراویح سننے دا آندا, لیکن جس مقام تے اس طرح دی قرات لگنا شروع ہو جائے پھر یا سنانے والا ہوندا ہے یا سننے والا ہوندا ہے, تیسرا کوئی نہیں ہوندا. میں تو کوشش کر رہا کہ اللہ پاک کو وقت لے کے آئے کہ ساری مسجد ایسا روحانی سما پیدا ہو جائے کہ محبت والے لوگ آ کے آپ آکھن کہ آپ صاحب اسی تواڈے پیچھے ہی پڑھنیاں نے. تو پھر اس انداز سے جدو پڑھی جائے گی تو میرا خیال ہے کہ سننے والے نو اس طرح لگے گا کہ نزول قرآن ہو رہا ہے, پھر حقیقت قرآن آشکار ہو جائے گی اس کی ذات دے اوپر. اللہ رب العزت فیوز و برکات قرآن دے سمیٹ کے اپنی دین و دنیا چمکانے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.